لو جی، السلام علیکم۔ جنے وی پنجابی ساڈا چینل لہندا پنجاب سوہنا پنجاب دیکھدے آ، اج اسیں اوہنوں لہندے پنجاب دا پنڈ چک نمبر 251 ریب بنڈالہ دی سیر کراواں گے۔ ایہہ فیصل آباد، ضلع فیصل آباد دا پنڈ آ جی۔ تے ایہنوں جان دے تہانوں رستے دسیے کہ تسیں فیصل آباد شہروں آئے او تے روشن والے بائی پاس دے اپر ایتھوں تسیں جیہڑا بائی پاس جھنگ روڈ نوں جاندا جی، اوتھے تسیں پے جانا جی۔ آہ دیکھو لکھیا ہویا جی، فیصل آباد ایتھوں 12 کلومیٹر شہر آ، سمندری 32 کلومیٹر آ۔ آہ سدھا روڈ جائے گا جی بنڈالے پنڈ نوں بائی پاس تے پے کے۔ ہن اسیں بائی پاس دے اپر پے گئے جی۔ آہ بائی پاس سدھا جھنگ روڈ نوں جا کے ٹچ کردا جی، اس توں اگے سدھا سرگودھے روڈ نوں جا کے ٹچ کردا۔ ایس بائی پاس دے سجے بنے راجے والے دی آبادی آ، کھبے بنے آہ تہانوں سامنے ٹائیٹینک ہوٹل نظر آ رہیا وا۔ اور اس بائی پاس دے اپر جیہڑے پنڈ لگدے جی، میانی لگدا جی، بنڈالہ لگدا جی، ککڑ والا لگدا جی، روڑی پنڈ لگدا جی، ٹکے والا لگدا جی، وکیلاں والا لگدا جی۔ اور اپنا اگے جا کے سرشمیر نوں روڈ جاندا، عباس پور نوں روڈ جاندا، مختلف پنڈاں نوں، دیہاتاں نوں روڈ جاندا۔ آہ ٹائیٹینک ہوٹل تہاڈے سامنے گزر رہیا، عالیشان بلڈنگ بنی ہوئی اے۔ اسیں بائی پاس دے اپر چل رہے آں جی، رواں دواں بائی پاس دے اپر۔ اسیں جا رہے آں چک نمبر 251 ریبے بنڈالہ۔ ایہہ پنڈ وا موجودہ حکومت دے ایم پی اے فیاض الحسن چوہان صاحب دا، جتھے اسیں جا رہے آں۔ ساڈے نال نال ایس ٹائم صوبیداراں دا ڈیرا گزر رہیا جی، جٹ واری صوبیدار، اوہناں دا ڈیرا گزر رہیا۔ اسیں آہستہ آہستہ گیلانی چونک تک پہنچ رہے آں جی۔ گیلانی چونک اسیں تقریباً پہنچ گئے جی۔ سجے بنے روڈ جاندا جی وکیلاں والیاں نوں، ٹکے والے نوں، 232 باوے والے نوں جی، 232 سٹیشن والے نوں جی، سمن آباد نوں جی۔ تے کھبے بنے روڈ جیہڑا مڑنا جی، ایہہ جانا جی میانی نوں جی، بنڈالے نوں جی، کنگاں نوں جی۔ آہ اسیں گیلانی چونک پہنچ گئے جی۔ ایہہ اسیں آہ کھبے بنے مڑ گئے۔ ایتھوں جی پہلا پنڈ جیہڑا آنا وا جی، اوہ میانی آنا جی۔ میانی توں سجے بنے مڑ کے بنڈالہ آ جانا، اگر کھبے بنے مڑو تے دسوہا آ جانا۔ بنڈالہ پنڈ راہ چ آنا وا، اگے روڈ سدھا چل جانا، چھوٹیاں کنگاں، وڈیاں کنگاں، اگے روڈ وچ ہوندا ہوندا ڈھینگاں نوں، ککڑ والیاں نوں، مختلف پنڈاں نوں جاندا۔ اسیں جی رواں دواں جی، ایس ٹائم میانی پنڈ دے تقریباً اسیں باہر پہنچ چکے آں جی۔ تہانوں سامنے مسجد دا مینار وی نظر آ رہیا۔ میانی پنڈ آ جی میاں فاروق دا، سابقہ ایم این اے مسلم لیگ نون دے، ایتھوں تقریباً چار پنج دفعہ ایم این اے ہو چکے آ۔ میانی پنڈ چ آبادی اے بہتی جی، ارائیں برادری ایتھے بہتی بیٹھی اے، کمبوہ بہتے بیٹھے جی۔ ڈاکٹر ارشاد کمبوہ صاحب جیہڑے صدر آ پاکستان پیپلز پارٹی دے یورپ وچ، اوہناں دی رہائش گاہ وی ایسے پنڈ دے وچ اے جی۔ ایہہ تقریباً فیصل آباد دے ماڈرن پنڈاں چوں پنڈ آندے آ جی۔ دسوہا، میانی، بنڈالہ ورگے پنڈ آ۔ گرلز سکول آ جی میانی دا۔ ایہہ روڈ سدھا اگے بنڈالے نوں جا رہیا، کیونکہ راہ چ ساڈے پیندا میانی پنڈ۔ ایہہ لوک جی اوتھوں جدوں ہندوستانوں آ کے ایتھے آباد ہوئے سی، جیہڑے اوتھوں اوہناں دے تحصیلاں دے ناں سی، پنڈاں دے ناں سی، دسوہا تحصیل سی، اوہناں نے دسوہے تحصیل دے رہن نال ایتھے پنڈ آ کے دسوہا نام رکھ لیا۔ ایداں میانی والیاں نے میانی ناں رکھ لیا۔ تے ایہہ ایسوسی ایٹ لوک اوتھوں اجڑ کے آئے، ضلع ہوشیارپور اگے دسوہے چوں تے میانی توں اجڑ کے آئے ہندوستان ویلے دے۔ تے جیہڑے بندے ایتھوں اجڑ کے گئے ہون چڑھدے پنجاب دے، اوہناں نوں اسیں دکھا رہے آں میانی پنڈ۔ جانا ساڈا مقصد، ساڈی منزل اوہ ہیگی بنڈالہ پنڈ۔ آہ میانی پنڈ توں باہروں باہر روڈ جا رہیا، ایہنے اگے جا کے سجے بنے مڑ جانا بنڈالے ول نوں، کھبے بنے مڑ جانا نے دسوہے ول نوں تے مین سمندری روڈ ول نوں۔ تہاڈے سامنے جی اسیں جا رہے آں جی بنڈالے پنڈ نوں۔ آہ ڈاکٹر ارشاد کمبوہ دا ڈیرا جی، جیہڑا تہاڈے نال اگے اسیں تذکرہ کیتا۔ آہ سامنے ٹکر توں سجے بنے مڑ جانا جی بنڈالہ پنڈ، کنگاں چھوٹیاں، وڈیاں، ڈھینگاں، جہانگیر، سرشمیر، 79 اڈا، سارے۔ آہ کھبے بنے چل جانا دسوہا تے مین سمندری روڈ۔ ہن اسیں پے چکے آں جی بنڈالے روڈ دے اپر۔ کماد دی فصل کھڑی ساڈے نال نال، دیکھدے جاؤ۔ سامنے اوہ مسجد بڑی پیاری بنی اے میانی دی اضافی آبادی وچ۔ اوہناں نے طرز گنبد بنایا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے روضے دے اپر، طرز دے اپر۔ مرکزی ہیلتھ صحت توں لاگے لنگھے اسیں جی۔ پنڈ دا باہرلا بنا، میانی پنڈ دا باہرلا بنا جی۔ تے اسیں رواں دواں آں جی بنڈالے دی طرف، چک نمبر 251 ریبے بنڈالہ۔ سوہنی دھرتی ساڈے پنجاب دی۔ تے پنجاب ساڈا سانجھا جی، چڑھدا پنجاب تے لہندا پنجاب۔ پنجاب دے جیہڑے لوک اودھر گئے آ ایتھوں اٹھ کے، اوہ اگر بنڈالے چوں گئے ہون، میانی چوں گئے ہون تے دسوہے توں گئے ہون، ضرور اپنی ریکوئسٹ سانوں بھیجن۔ جیہڑے پنڈ توں گئے ہون گے، اسیں اوہناں دے پنڈ دی جا کے ویڈیو، اوہناں دی گلیاں، کوچے، بازار، ڈیرے، مجھاں، ڈنگر، پشو وغیرہ سارے دکھاواں گے۔ چک نمبر 251، ریبے بنڈالہ دے لاگے لاگے اسیں پہنچ چکے ہاں جی۔ راہ چ ساڈے بھٹھے وی آ رہے اٹاں والے، تے اٹاں بندیاں، زمیناں، پیلیاں دے پچھوں اسیں لنگھ رہے ہاں۔ ایہہ کارپیٹ روڈ بنائے سی جی پنڈاں دے وچ دیہی ترقیاتی پروگرام دے تحت۔ میاں شہباز شریف صاحب جیہڑے سابقہ وزیر اعلیٰ سی جی پنجاب دے، تے اوہناں نے روڈ بنائے ہوئے جی۔ تے پنڈ دے لوکاں نوں بڑی سہولتاں جی، ایہناں روڈاں دے ذریعے سفر کر کے اوہ ٹائمو ٹائم شہر وچ تے منڈیاں وچ اپنی فصلاں نوں لے کے چلے جاندے جی۔ آہ اٹاں والا بھٹھا جی ساڈے کھبے بنے آ رہیا جی۔ آہ اگے جی اک گڈی کھڑی ریت والی جی، ایتھوں کسے پیلی پولی چوں ریت نکلدی جی۔ تے آہ دیکھو، ہن اسیں آہ بنڈالے پہنچ گئے جی۔ بنڈالہ برکس کمپنی تسیں دیکھ لئی جی۔ تے تہانوں دسیا سی پہلے وی، ایہہ پنڈ آ فیاض الحسن چوہان گجر، MPA Pakistan تحریک انصاف فرام راولپنڈی، گزشتہ 40 سال پہلے تقریباً اوہ ایہہ پنڈ چھڈ گئے سی، ایتھوں مائیگریٹ کر گئے سی فیاض الحسن چوہان صاحب۔ تے ہن ایہناں دے جنے وی عزیز و اقارب آ پنڈ چوں، اوہ تقریباً ایتھوں نکل گئے۔ اور ایہہ جیہڑا پنڈ آ بنڈالہ جی، اس پنڈ وچ جی کڑیاں تے منڈیاں دے سکول وی ہے جی۔ اس توں بعد دیہی مرکز صحت وی بنیا بڑا پیارا۔ اس توں بعد جی اس پنڈ چ سب توں بہتی آبادی ہے جی ارائیں فیملی دی۔ ارائیں فیملی ایتھے بہت زیادہ بیٹھی جی۔ اس توں بعد جی دوجی آبادیاں وچ جی جٹ وی بیٹھے آ، گجر وی بیٹھے آ تے رانے وی بیٹھے آ جی۔ آہ اسیں تہاڈے سامنے جی لنگھن لگے آں جی، گورنمنٹ گرلز ہائی سکول آ 251 ریبے بنڈالہ۔ آہ دیکھو، گرلز کڑیاں دا سکول، ہائی سکول پنڈ دے وچ بنیا۔ آہ پنڈ دی مین جامع مسجد آ گئی جی ساڈے کھبے بنے۔ مین روڈ آ، مین بازار آ پنڈ دا۔ تسیں دیکھ سکدے او جی مین بازار پنڈ دا، تے نال نال ساڈے کافی خوبصورت پنڈ آ، گلیاں وی آ۔ اس پنڈ دیاں مشہور و معروف شخصیتاں جی حاجی حنیف ولایتی کہلاندے، حاجی نذیر ہونی، چوہدری امجد گجر، سابقہ ناظم وی رہے اس پنڈ دے جی، اور جی رانا مچھ خان جی، اس پنڈ دیاں معروف شخصیتاں چوں اک شخصیت ہے جی۔ رانا حماد ساڈا بیلی، ساڈا دوست، ساڈا بھرا، اوہ وی اس پنڈ ویاہیا اور ایہہ سسرال ہے پنڈ دی اس۔ تہانوں اسیں سیر کرا رہے ہاں لہندے پنجاب دے پنڈ، چک نمبر 251، ریبے بنڈالہ، ضلع فیصل آباد۔ تے جنے وی دوست ساڈے باہر بیٹھے آ، کینیڈا بیٹھے آ، انگلینڈ بیٹھے آ، کتے وی بیٹھے آ پنجابی بھرا، اگر اوہ اس پنڈوں اٹھ کے ہندوستان اوہناں دے وڈے گئے سی، تے اوہناں واسطے اک گفٹ سمجھ لو ساڈی طرفوں لہندے پنجاب دا۔ کیونکہ ساڈا مین مقصد ہی، مدعا ہی ہے کہ پنجاب دے سارے پنڈ اسیں کور کریے، لوکاں نوں دکھائیے، لہندے پنجاب دے پنڈاں دا حسن دکھائیے، لہندے پنجاب دے پنڈاں دی ثقافت دکھائیے کہ کداں دا لوکاں دا رہن سہن آ، کداں دے لوکاں دے گھر وا، بوہے آ، کداں دے ڈیرے آ، پشو، ڈنگر مال، بکریاں، گھوڑے، مرغے، مرغیاں، ایہہ لوکاں نوں اسیں دکھائیے۔ اسیں اس ٹائم بنڈالے پنڈ دے باہرلے بنے آ گئے ہاں جی۔ تے باہرلے بنے ایتھے جی گجراں دے وی گھر آ جی۔ پچھیا، ساڈے نال جیہڑا ارشاد منڈا سی، اوہ کول پچھیا جی۔ نال جیہڑے گجراں دے وی گھر آ جی۔ آہ دیکھو، باہر بزرگ ستے منجی ڈاہ کے نم دی چھاویں۔ آہ پنڈ دا باہرلا بازار آ جی، کچا بازار ہے۔ تے امید کراں گا جی تہانوں ایہہ ساڈی کاوش، ساڈی ایہہ کوشش ضرور پسند آئے گی لہندے پنجاب سوہنے پنجاب چینل دی۔ تے اگر تہانوں ساڈی ویڈیو چنگیاں لگن جیہڑیاں اسیں بنائی دیاں اپنے پنجابی بھراواں واسطے، تے اوہ ضرور ساڈا چینل لہندا پنجاب سوہنا پنجاب تے ٹرو پیٹریٹ سبسکرائب کرن۔ تے اسیں ہن گلیاں کوچیاں چ پھر رہے ہاں، چک نمبر 251 ریبے بنڈالے دے وچ۔ آہ گھر کہناں دے بنے؟ باہرلے بنے گجراں دے گھر آ۔ سفیدیاں دے بوٹے لگے ہوئے آ جی باہرلے بنے، کیونکہ فیصل آباد دا زمینی پانی نہیں ٹھیک آ جی، اس کر کے باہروں کتوں پانی بھر کے آندا اوہناں نے۔ بال کھیلن دے، بالاں نے منجا راج پراں کیتا، روڑیاں بابیاں نے پاکستان بنیا دیکھیا۔ ہاں جی۔ چلو، پروگرام بنا جمعے والے دن۔ آہ بندہ سامنے کھڑا، بڑے غور نال دیکھن ڈیا۔ آہ بندہ کون؟ سامنے کھڑا جی منڈا رائیاں دا، دیکھن ڈیا ساڈے ول جی۔ بڑے گھور کے دیکھن ڈیا۔ آہ بازار آ جی، تے ایتھے کھاکا کھوکا پیا، رولا پیا جی۔ کہندے آ جی اس بازار چ بہتے گھر گجراں دے آ جی۔ آہ محلہ کنہاں دا؟ اچھا جی۔ آہ گلیاں، آہ مکان، ایہہ ساڈے پنڈ سانجھے پنجاب دے، لہندا پنجاب، سوہنا پنجاب آ۔ ڈیرا جی گجراں دا، ارشاد گجر ہوراں دا ڈیرا جی ایہہ، امجد گجر ہوراں دا ڈیرا جی، حسیب گجر ہوراں دا ڈیرا جی ایہہ۔ ڈیرا دیکھ لو جی۔ ایس ویلے کیہڑا ہوندا اپنے اپنے کماں تے۔ آہ دکان آ کریانے دی وڈی، جنرل سٹور دی، ہول سیل ٹائپ، وڈی وڈی دکان آ جی۔ پاتھیاں دیکھ لو، پتھیاں ہوئیاں جی، مال پشو بنھے ہوئے جی، کھرلیاں باہر بوہیاں اگے پئیاں ہوئیاں جی۔ ایہہ ساڈا سوہنا پنجاب، لہندا پنجاب تے سوہنا پنجاب۔ ہن تہانوں اسیں لے کے جاواں گے جی، ایہناں دا جیہڑا دیہی مرکز صحت آ، اوتھے جا کے تہانوں دکھاواں گے۔ ڈاکٹر، MBBS doctor بہندا جی، تے MBBS doctor صاحب اوتھے بہندے آ جی۔ جنے وی لاگے لاگے دے پنڈ آ جی، اوہناں دا بڑا بہترین کوئی جیہڑی فرسٹ ایڈ ٹریٹمنٹ ہوندی اے، ایتھے ہو جاندی اے جی۔ ایہہ بڑیاں سہولتاں جی، ایہناں ہسپتالاں نوں مزید امپروو کرنا چاہیدا۔ ایتھے آپریشن تھیٹر وی بننے چاہیدے آ، گائنی دے پیشنٹ we ایتھے آ کے علاج ہونا چاہیدا وا۔ سردار عثمان بزدار نوں میں کہواں گا جی، ضرور فوکس کرن ایہناں چیزاں والے بنے۔ آہ فصلاں فصلاں بیجیاں زمینداراں نے جی، گاچا گوچا بیجیا جی، تے چری شری بیجی اے جی۔ کتے تاں ہن ٹاواں ٹاواں کماد وی نظر آئے گا۔ ایہہ پنڈ تقریباً جی بڑا خوشحال پنڈ آ۔ بنڈالے پنڈ دی اک ہور صفت آ جی کہ ایتھے دے ککنگ وچ لوک بہت آ، کک بہت مشہور آ بنڈالے پنڈ دے۔ پورے پاکستان دے وچ، پوری دنیا دے وچ کک ایہناں دے منے جاندے بنڈالے پنڈ دے۔ سعودیہ گئے، کوئی کراچی گئے، کوئی دبئی گئے، کوئی ابوظہبی گئے آ، کوئی اپنا UK گئے آ، کوئی امریکہ گئے آ۔ بڑی فوڈ وچ ایہناں دا بڑا ناں جی۔ تے بنڈالے پنڈ دا اک ناں فوڈ دے وچ۔ ہن اسیں تہانوں لے کے آئے جی دیہی مرکز صحت وچ، تہانوں دکھان واسطے کہ بڑا اچھا دیہی مرکز صحت بنیا جی۔ نال لاگے لاگے پنڈاں دے وچ جنے وی مریض وغیرہ ہوندے آ، اوتھے آ کے اپنا علاج وغیرہ کراندے آ جی۔ تسیں دیکھ سکدے جی دیہی مرکز صحت۔ بنیادی مرکز صحت۔ لو جی، اسیں پہنچ گئے جی اندر۔ سامنے اک چاچا جی بیٹھے آ جی، اوہ ساڈا ڈاکٹر حافظ اے جی۔ اوہ ساڈی ویڈیو بنان توں ساڈے نال ناراض ہوئے سی۔ پنجاب، سوہنے پنجاب۔ کہندے سی کہ جی تسیں بغیر پچھوں کوئی ویڈیو بنان دے، اوہناں دا اعتراض بالکل ٹھیک سی جی۔ ایتھے MBBS doctor صاحب۔ دسیا اوہناں نوں کہ اسیں لہندے پنجاب سوہنے پنجاب چینل دی طرفوں آئے آں جی۔ اسیں ویسے پنڈ دی ویڈیو بنا رہے آں، معذرت وی کیتی۔